پیچھے امت دے پلے کی رہ گیا. اور اس واسطے امام حسن بصری رحمت اللہ علیہ اس حدیث نو سن کے فرمایا کر دے ملہو ذہبا ملہونا ذہبا ملہونا. وہ ساڈا نمک ہی ٹر گیا ساڈے سواد کیڑا رہے. میرے مدنی آقا دے میرے مدنی آقا دے اصحاب جو سارے نے میرے مدنی آقا دے اصحاب جو سارے نے اے نور ہدایت دے اور اے نور ہدایت دے تابندہ ستارے نے اور اے نور ہدایت دے تابندہ ستارے نے. ہر صحابی ہدایت دا تابندہ درخشندہ چمکدہ دمکدہ تارا ہے. آسمان ہدایت دا یہ سب آقا مدنی دے اور میرے آقا مدنی دے اصحاب جو سارے نے اے نور ہدایت دے تابندہ ستارے نے. ابو بکر عمر عثمان ابو بکر عمر عثمان ابو بکر عمر عثمان سانو جان تو پیار